السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی تسا ویکھ رہے ہو جامع مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال دا کام جاری و ساری ہے۔ تمام اہل ایمان اہل محبت والوں نو تعاون دی اپیل ہے۔ مسجد مدرسہ زیر تعمیر ہے۔ مسجد مدرسہ دے نال تعاون کرنا کار ثواب ہے، نہ رزق دی کمی نہ قبر دا عذاب ہے۔ ماشاءاللہ جی پارٹ نمبر 63 کل تسی ویکھیا ہی، 2 پلراں دے گو بنی گئی ہے، انہاں دے سریے پائے گئے نے۔ تے اج پارٹ نمبر 64 دے اندر جی ماشاءاللہ دواں دے اندر بجری بھرائی بھی مکمل ہو گئی ہے، اور اللہ رب العالمین دا کروڑا احسان ہے۔ ماشاءاللہ وقتاً فوقتاً جڑا ساڈا کم ہوندا پیا مدرسے دا نال نال ہو رہا ہے، تو ماشاءاللہ اہل محلہ اہل علاقہ وقتاً فوقتاً تعاون کرتے پے نے۔ میں دعا گو ہاں جنہاں نے تعاون کیتا ہے کرتے پے نے، اللہ رب العالمین سب دے رزق وچ برکتاں دے، سب نو مالا مال فرماوے، سب دے واسطے آسانی عطا فرماوے، سب نو ہر مشکل دے وچ پریشانی دے اندر جو معاملات ہیں گھراں دے برادری دے سجے کھبے جنہاں دے جو پریشانی ہیں سب دور اللہ پاک فرماوے، سب دے واسطے آسانیاں فرماوے، سب دے مشکل حل فرماوے، سب دے بچے نو نیک و صالح بناوے۔ جی الحمدللہ 2 کمرے ساڈے چھت تک مکمل اپڑے کھڑے نے، تے نال ادھی چھت کنکریٹ والی پلیٹاں والی سلٹاں والی ہوئی کھڑی ہے، تے ادھی حالی راندی ہے۔ او دے واسطے تعاون دی اپیل کرنے اہل ایمان اہل محبت والے نو۔ ماشاءاللہ لوگ تعاون کردے بھی پے نے، بس جنہاں نہیں کیتا یا جنہاں ویکھیا ساڈی اس ویڈیو نو ویکھدے پیو تہاڈے نو یہ اپیل کرنے ہاں ساڈے ستارے ضرور تعاون فرماؤ، اللہ تعالی رزق وچ برکتاں دے، اللہ تعالی مالا مال فرماوے، اللہ رب العالمین تانوں کعبہ بیت اللہ اور گنبد خضرا دی حاضری نصیب فرماوے۔ ماشاءاللہ جی اے 2 سریے ساڈے اگلے فرنٹ گیٹ جڑا بنیا ہوا نقشہ او دے پار لنگا چھڈے نے کمرے تو تاکہ جگہ پھر فسا دیتی 2 ہور لا کے چوکڑا بنا کے پھر او دے بھی لنٹر پا دے سائیں انشاءاللہ۔ ماشاءاللہ جڑے 2 پلر رہندے سن بھرائی واسطے ادھے تے منے وہ بھی اج ماشاءاللہ بھرائی مکمل ہو گئے نے، اور ماشاءاللہ باقی 2 پلر دی بھرائی سونی ہو گئی ہے۔ دعا فرماؤ اللہ رب العالمین میرے اس ادارے نو کامیابی دے، اللہ رب العالمین جن مدرسے چلتے پے بنتے پے اللہ رب العالمین اپنے میٹھے آقا حضور علیہ السلام دے صدقے پاک حسین دے صدقے سب نو کامیابیاں دے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکستان زندہ باد۔ پارٹ نمبر 64 تسی دیکھ رہے ہو، 65 دا انتظار کیجیے۔